بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سلام دا جواب نہیں آیا، تھوڑا بیداری نہ جواب دو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ چند اشعار آقا علیہ الصلوۃ والسلام دے ذات اقدس دے اتے خود لکھنے اللہ کریم دے اگے دعا اللہ کریم اے الفاظ اپنی رحمت نال قبول و منظور فرمان۔ عرض کیتی جبریل سونے نو آکے، عرض کیتی جبریل سونے نو آکے، چلو آقا رب دا پیغام آ گیا ہے۔ عرض کیتی جبریل سونے نو آکے، چلو آقا رب دا پیغام آ گیا ہے۔ جبریل آئے سائنو جگاوے، جبریل آئے سائنو جگاوے، چم چم کے تلیاں عرض گزارے، چلو آقا رب دا پیغام آ گیا ہے، چلو آقا رب دا پیغام آ گیا ہے۔ عرض کیتی جبریل سونے نو آکے، چلو آقا رب دا پیغام آ گیا ہے۔ عرض کیتی جبریل شبِ معراج دی رات سی آئی، شبِ معراج دی رات سی آئی، تے نوری ملائکہ ہل چل سی چھائی، اج سونے رب دا رسول آئے، اج سونے رب دا رسول آئے۔ عرض کیتی جبریل سونے نو آکے، چلو آقا رب دا پیغام آ گیا ہے۔ عرض کیتی جبریل بلا کے نبی نو، پوچھیا سی مولا بلا کے نبی نو، پوچھیا سی مولا دس میرا سونا کی منگنا میں دیواں۔ عرض کیتی مولا، عرض کیتی مولا امت بخشانا، عرض کیتی مولا امت بخشانا، فرمایا سی مولا میں راضی کراں گا۔ عرض کیتی مولا، فرمایا سی مولا میں راضی کراں گا، روز حشر جو حساب کراں گا۔ عرض کیتی جبریل دے کے نمازاں رب تحفہ سی دتا، دے کے نمازاں رب تحفہ سی دتا، عرض کی تھی مولا
قبول تا کیتا پر میری امت لی بڑا مشکل پر میری امت لی بڑا مشکل تو کر دی آسانی تو مالک مولا ہے عرض کی تی جبریل سونے نو آکے چلو آقا رب دا پیغام آ گیا ہے عرض کی تی جبریل آخری الفاظ آپ دی معراج نو کافر نہ منن آپ دی معراج آقا کریم معراج دی رات آئے نا تو لوگ کی آکھن کی یہ کیوں ہو سکتا ہے فرمایا جا کے میرے صدیق نے پوچھ لو آپ دی معراج نو کافر نہ منن آپ دی معراج نو کافر نہ منن آپ دی معراج نو کافر نہ منن دیتی صدی گواہی تے لقب سچ دا پایا عرض کی تی جبریل سونے نو آکے چلو آقا رب دا پیغام آ گیا ہے عرض کی تی جبریل سونے نو آکے چلو آقا رب دا سلام آ گیا ہے عرض کی تی جبریل چاند شار میں اجازت چاہاں گا حب سو آیا ایسان تک لے ڈولیا نئی ایمان تک لے کعبے ہوتے اذان تک لے پوچھ دے آقا جنت دے اندر پوچھ دے آقا جنت دے اندر چل دا کونے ہور پیا چل دا بلال زمین دے اوتے جنتاں دے وچ شور پیا چل دا بلال زمین دے اوتے جنتاں دے وچ شور پیا کالے رنگ وچ جمال تک آئے حب صدائق لال تک آئے جس نے سونا بلال تک آئے آقا پوچھ دے جنت دے اندر آقا پوچھ دے جنت دے اندر چل دا کونے ہور پیا چل دا بلال زمین دے اوتے جنتاں دے وچ شور پیا غلام بلال امیہ دا سی مارا کھاندا سونے دے لئی مارا کھا کے مقام تک لے مارا کھا کے مقام تک لے آقا پوچھ دے جنت دے اندر آقا پوچھ دے جنت دے اندر چل دا کونے ہور پیا چل دا بلال زمین دے اوتے جنتاں دے وچ شور پیا السلام ماشاءاللہ یہ تھے مولانا ذیشان صاحب جو کہ اپنے بڑے درد بھرے انداز کے ساتھ نعت رسول مقبول پیش کر رہے تھے اللہ ان کا
آپ تک نعت رسول مقبول پیش فرمانا اپنی بارگاہ میں قبول فرمائے، اور اللہ ہم کو اپنے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم سے دل و جان سے محبت کرنے کی توفیق عطا فرمائے۔ بلکہ یہ تو ہر ایک مسلمان کا حق ہے کہ وہ اللہ کے رسول کی شان کا ڈنکا ہر جگہ بجاتا رہے۔ یہ ہر ایک مسلمان کا اولین